شاہ صاحب آتے ہیں ایک واری پتر رو آگ پھر آواز سنا دے میرے واسطے بہت بڑا فخر ہے پھر سنا دے بھائی مضمون تو پڑھ نہیں سکتا کملا بس بھٹی صاحب جو بند سنا ہونے ڈامی جی صبح دونوں پتر لہ گئے شبیر کمر توکل دی بندھی بیبی آدھی کن پہ میں نے آواز آدھے تیرے پتر گھن پہ تیری نسل مک گئی انہوں چامن پہ وینا رو تے بھاوے نہ رو میں تا پی نہیں کرنی نا بیوی ویک کیا دی ہے ویر پتر میرے نہیں پتر تو تیرے بیبی آدھی نسل میری نہیں مکی نہ تیری مکی بیبی آدھی جت جھن پین اتھائی سم ویسے کتنی دیر تن جاون تے لگنی ہے کتنی دیر تن آون تے لگنی ہے اتنی دیر میرے سامنے باؤ میں تیرا مطلب میں تیری داری چننا ای آبھین پھرا دی لاش پہ آئیے لمبر نہیں بابا حبیب شاہ بس تیرے کو دعا لینی ہے اے نہیں چاہتا جو میں کہ سید کو بد دعا لوا نہیں پنگن دا مقام ہے میری سین پھرا دی لاش پہ آئیے کرو سوال لیاقت عباس چن بہنا پھراوا دیا لاشا تے آدیا رہ دیا اے بھیڑ کوئی انوکھے رنگ چاہیے ہاں بابا اے دی بڑی تقریر جو کیتی ہے اے بھیڑ انوکھے رنگ چاہیے مرحوم بھٹی صاحب دا خون دی قلم دے نال لکھا آیا بند سناونا چاہنا جیویں بھٹی صاحب پڑھ دے آئے اوے میرا پتر تو کو بند سنو ایسی جے مولا نو منظور ہویا بے بس اکھی وسن میری سین بھرا دی لاش پہ آئیے کرو سوال کیویں آئیے اس میں آئی رتیاں پا کے ملن بھرا کو تے جڈا یسرب دی شہزادی او بہو دیر تائی حیران رہی بٹی دھوپ تے لاش
رکھا بھی